غازی لمدین دا ایک بچپن دا یار سی، او دا نام سی عبدالرشید، انہوں چھیدہ کہندے سن، چھیدہ انار کری دے بازار ایک تھڑا سی تے شاہ جی بابا غازی لمدین نے چھیدے نو اس تھڑے تے بٹھا لیا تے سویرے اٹھ کے کہندا یار چھیدہ میں تینوں ایک گل سنانی تے کسی نو دسی نہ، چھیدہ کہندا کی کہہ لگا یار چھیدہ اج رات ایک بابا میرے خواب وچ آیا، او بابے نے مینوں آکھیا تو ستا ہے تو ادھر نبی دیاں بے ادبیاں ہو رہی ہیں تے اٹھ نبی دا بدلہ لے۔ عبدالرشید بول کے کہنے لگا جے سچی پوچھے تو بابا راتی مینوں بھی ملے۔ ان غازی لمدین کہندا میں مارنا کھتری نو، او کہے میں مارنا بابا مینوں کہہ کے گیا۔ یار او نہیں ہوندا جڑا تینوں چرس دے سگریٹ کولوں پلوا کے تینوں چرسی بناوے، یار او نہیں ہوندا جڑا تینوں شراب پلاوے، یار او نہیں ہوندا جڑا تینوں سگریٹ تے لگاوے، یار او نہیں ہوندا جڑا پنڈ دے چوک وچ بٹھا کے تینوں شام نو کہے تیرا ابا تیرے نال بڑی یار زیادتی کردا ہے، تیرا ابا تینوں بڑا ڈانٹدا ہے تے تینوں باپ دا بے ادب تے گستاخ بناوے، او یار نہیں ہوندا، یار او ہوندا اذان ہوے تے تیرا دامن پھڑ کے مسیح تے لے، یار ہوندا جڑا تینوں عاشق رسول بناوے۔ یاد رکھو یار او نہیں ہوندا جڑا سگریٹ تے لگاوے، یار او نہیں ہوندا جڑا تیرے کول گناہ کراوے، یار بنانا ہوئے تو کوئی چنگا یار بنایا کرو، کوئی نمازی یار بنایا کرو، یار بنانا ہوئے کوئی داڑھی والا مصطفیٰ دا سرکار دی سنتاں تے عمل کرنے والا بنایا کرو جڑا تیریاں جنت دیاں راہاں سوکھیاں کرے۔ غازی لمدین فرمان لگے میں مارنا، چھیدہ کہندا میں مارنا ہے، غازی آکھے میں مارنا ہے، کہنے لگے چل پھر انج کرنے قرآن دازی کر لڑیا، ایک کاغذ دے ٹکڑے تے لمدین دا نام لکھیا، ایک تے چھیدے دا نام لکھیا، کاغذ بند کر کے سٹیا بچہ ایک سکول پہ جاوے۔ غازی لمدین بچے نو کہنے لگے اے ذرا ایک پرچی تے اٹھا، او بچے نے پرچی اٹھائی کھولی تے غازی لمدین دا نام لکھیا۔ چھیدہ بڑا عاشق رسول سے یار جو غازی لمدین دا سی او مکر گیا، کہنے لگا اے پرچیاں پھر پڑ گیا تے تسی سبحان اللہ کر جاتی بولے ہاتھ تے چکنا ہی نہیں مت کہ درے کو شہید ہی نہ ہو جائے۔ او دوبارہ پرچیاں ڈالیا، پھر پورا اندازی کی تھی، پھر غازی لمدین دا نام چھیدہ پھر مکر گیا، کہنے لگا نا جی نا اے پرچیاں پھر پڑ گیا تے تمنا کی یہ سونے کدھر میرا نا ہی نکلا ہوئے۔ لو جی تیسری باری قرآن دازی کیتی گئی تے نام پھر غازی لمدین دے نکلیا، چھیدے اٹھ کے غازی دا متھا چومیا تے رو کے تے سینے لا کے کہنے لگا جا غازی مار جا کے نبی دے گستاخ نو، مینوں پتہ منظوری تیری ہو گئی پر میں تیرے نال انج وفاواں نبھاواں گا، رب کعبہ دی قسم جب تک زندہ رہا تیری قبر تے جھاڑو ہی دیندا رہا۔ اور پھر دنیا نے ویکھیا کہ اس یار نے یاری نے بھائی جب تک زندہ رہے انہیں ساری زندگی غازی لمدین دی قبر تے جھاڑو پھیر کے گزار دے۔ یار انجدے ہونے چاہیے میری ملت نوجوانوں، غازی لمدین جدو یہ ساری نشانیاں قدرتی طور تے مل گئی نا، انہیں ہن ارادہ کر لیا کہ میں نبی دا بدلہ لینا، میں نبی دا بے ادب تے گستاخ مارنا ہے۔ ان دی سیکیورٹی بڑی ٹائٹ ہو گئی، حکومت بنو کہ ان کو قتل نہ کر دے۔ غازی نے جدو مکمل ارادہ کر لیا نا راجپال نو مارن دا تے انہیں ایک دن اپنے گھر آ کے نا تے اپنی امی نو کہندے نے امی اج مینوں 1 روپیہ نہیں دیندے۔ 1928 عیسوی دی بات ہے تے اس ویلے 1 روپے دی بابا جی نے پوچھو قدر بڑی سی نا، جڑے بزرگاں ویکھے 1 روپے دی قدر بڑی ہوندی سی۔ ماں نو خیال آیا کہ یہ کدے میرے کو پیسے منگے نہیں تھے، اج 1 روپیہ پیا مانگدا اتنے پیسے، مگر ماں نے انکار نہ کیتا تے انہیں کدے منگیا نہیں تے میں اج انکار نہ کر، ماں نے 1 روپیہ دے دیتا۔ آتما رام کباڑیے دی دکان تے غازی لمدین چلے گئے۔ آتما رام کباڑیے دی دکان تو آپ نے ایک پرانا جے خنجر 1 روپے چ خریدیا، انہوں گھر لے آ کے صاف کر کے تیز کیتا، بالکل اس خنجر نو نواں بنا لیا۔ غازی لمدین اس دن اپنے یاراں دوستاں نو ملے، کسی نو اپنا رومال تحفہ دیتا، کسی نو قمیض تحفہ دیتی، کسی نو کوئی تحفہ، کسی نو کوئی تحفہ دیتا۔ دوپہر ویلے آئے نا گھر تے بھابی دا نام سی اقبال بی بی، محمد دین دی بیوی سی۔ اقبال بی بی بھابی نو کہنے لگے بھابی اج میرا دل کردا میں چاول تے دیسی گھیو اتے مٹھا پا کے کھاواں۔ بھابی نے چاول دیتے، او اس طرح کر کے گھیو جدوں پاون لگی تے غازی نے انج برتن نو ہاتھ مارے تے گھیو ذرا زیادہ پی گیا تے بھابی نے نا بھابی سی نا کوری پا کے ویکھیا غصے نال تے غازی لمدین فرمان لگے بھابی آخری واری لے آئی، اگوں نہیں لین لگے، آخری
آخری بار لیا بابی نو گل سمجھنا آئی بابی دا ایک بچہ تھی چھوٹا جاتی انہوں پیار بڑا سی لمدینہ تھی انہیں کہنا کرنا جدو تو دولہ بننا نا تے اپنے پتر نو میں تیرا شبالہ بنانا ایسا پتر نو میں تیرا شبالہ بنانا اور قدرت کام ایک غازی لمدین دی شہادت دے 8 دن بعد وہ بچہ فوت ہو گیا غازی دی قبر دے بالکل نال اس بچے دی قبر ہے غازی دولہ بن کے اج بھی بیٹھا ہے شبالہ بن کے اج بھی نال بیٹھا غازی لمدین دے خاندان دی تاریخ غازی لمدین شہید رحمت اللہ علیہ چاول کھا کے نکلے ماں نو ملے باپ نو ملے ایک کر کے سارے نو مل کے نا شام ہوئی تے داتا صاحب آگے داتا صاحب ساری رات گزاری جدو تہجد دی نماز دا ویلا ہویا غازی لمدین جا کے داتا پیا دے قدمہ دی کھڑے ہو گئے رو کے کہنے لگے علیو جب علی تو آپ بھی علی ہے پتر بھی علی دا کہنے لگے علیو جب میری داتا بھی آؤ سنیا تیری بار کے جو ولائے دیا مولا لگ دیوں نہیں تیری بار کے جو ولی بنائے جانے نہیں رو کے کہنے لگا داتا بھی آؤ اج میں تو اڈی بار کے جو ولی بنانا نہیں آیا میں انہی آردہ کرنے آیا میں تو نبی دی عاشق دی مور لا دیو میں تو عاشق رسول بنا دیو قادی نے صدر دے نال کھلو کے کہ داتا بھی آدھی بار کے تیارد کی تھی فرمانے نے اج لگا دیوے میں نے سینے تے کسے نے ہاتھ مارے آئے کہ داتا بھی آدھی کمر تے آوازے آئی جا علم دینا نہ تینو نبی دے عشق دی مور لا دیتی جا عشق رسول دی مور لگ دی ابو بکر ابو بکر ابو بکر میں نے پتہ مست ہو گئے ہو پر اونٹ مست ہوئے کہ ایک مردی جب بجائے 2 من پار چکے جاندہ ڈبل بولو سبحان اللہ اجھتے میں داستان شروع کی تھی اے تے الحمدللہ میں نے کئی گھنٹے درکار نے صرف غازی لمدین الحمدللہ میں تعارف کرواما میری ملت دے نوجوانوں غازی لمدین شہید رحمت اللہ علیہ داتا پیا نے مور لگا کے دیتی فرما جا مت نبی دے عشق دی مور لا دیتی داتا پیا دے مزار اقدس تو فجر دی نماز پڑھ کے نہ تے آپ نکلے تے جامعہ مسجد وزیر خان گئے جامعہ مسجد وزیر خان دے غسل خانے چ جا کے نہ تے غازی لمدین نے اپنے کنا وچ چھید کر کے تے والیاں پالیاں متھے تے تلک لا لے ہندوان لا بھیس وٹا لیا کہ میں ہندوان دے محلے جا رہا میں نو کو مسلمان سمجھ کے کدھر روکی نہ لوے تے میں بھیس بدل کے نو قتل کروں کئی روح وٹایا سا تیرے ملنے لے کئی روح وٹایا سا تیرے ملنے لے حضرت بابا پیر حیدر شاہ تاجدار کرتو شریف آپ فرماندے نے عشق لگا سی کھیڑاں کھیڑ دینو عشق لگا سی کھیڑاں کھیڑ دینو کھیڑاں کھیڑ دیا کھیڑ دیا بھول گئی میڈی کی تھی سی اتر بھولے لوالی انہوں ویخ دیا کھل گئی آؤ کجل پایا سی یار دے بیکھنے لئی ہنجو ڈل دیا ڈل گئی آؤ تے علی حیدر شاہ کلی میں نہیں رل دی کئی سونیاں رل دیا رل گئی آؤ
عشق لگا سی کھیڑا ہی کھیڑ میرے ملت دے نوجوانوں نے کنا چبالیاں پالیاں روپ بھی بٹا لے کدھرے منوں کو روکے غازی لمدین اٹھے تے ٹورے ٹورے اور راجپال دی دکان دے سامنے جا کے نا تے ایک چائے والا کھوکھا سی سو کھوکھے تے بیٹھ گئے چائے والے نے پوچھا دینے ایک راجپال دی دکان کیڑی انہیں اشارہ کر کے دسیا او دکان ہے کہنے لگا وہ کیویں دا ہے تے کنے کو بجے دکان تے آوندا ہے انہیں آکھیا تقریباً 11 بجے دن نو آوندا ہے آپ نے فرمایا جدو راجپال آوے نا تے منو دینا کم ہے تے ذرا منو اشارہ کر کے دس دینی کہ آ راجپال اور غازی لمدین تقریباً صبح 7-8 بجے اس چائے والے کھوکھے تے بیٹھ گئے 11 بجے تک بار بار دے کول چائے پی کے نا تے بہانہ بنا کے بیٹھ گئے 11 بجے کی دکان تے سامنے آکے ایک کار رکی اس کار دے وچ ایک کالے جے رنگ دا موٹا جا راجپال ہندو نکلیا نا کھتری تے او چائے والا کر کے اشارہ کر کے کہندا منڈیا او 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 راجپال غازی لمدین دی 21 سال اس ویلے عمر سی 8 دن ہوئے سن اپنے ماموں دی بیٹی فاطمہ نال منگنی ہوئی سی بالکل نوجوان چائے والا کہہ لگا منڈیا او راجپال غازی لمدین رحمت اللہ علیہ دی کتاب جڑی سیرت دیاں میں پڑھیا ہونا چ لکھیا کہ او چائے دے کھوکھے والے نے بعد وچ بیان کیتا کہندا میں حیران رہ گیا اجے میں پورا اشارہ بھی نہیں کیتا تے او منڈا جڑا ایتھے بیٹھا سی او اوتھے کھڑا سی ایسی غازی نو دیاں اڑیکاں سن راجپال کھتری جڑے ویلے اپنی کرسی تے بیٹھن لگا محمدی کچھار دا شعر کر دیا او پیٹا لکھا بھی اور شعر ایکو ہی بڑا ہوندا ہے غازی لمدین فرمان لگے لعنتیا تو جنے میرے نبی دی بے ادبی کیتی ہے راجپال اٹھ کے دوڑن لگا غازی نے خنجر دے پیٹ دے اندر ماریا غازی لمدین نے پیدر پہ بار کر کے ادا پیٹ چاک کیتا او دیاں اپنیاں باہر آ گئیاں غازی لمدین بڑے آرام دے نال ٹورے ٹورے باہر آئے ادھر رولا پہ گیا کہ کھتری نو ساڈے کھتری نے کا مسلا مار گیا ایک مسلا کھتری نو مار گیا نوجوانوں سامنے لکڑیاں دا ٹال ہے او دے نلکے تے جا کے غازی لمدین اس ظالم دا خون پہ صاف کر دینے اچانک شور مچ گیا ساڈے کھتری نو کے مار گیا ایک نتھو نا مسلمان پہ گزردا سی ہندوؤں نے نتھو نو پکڑ لیا کہ انہیں مارے آئے ادھر غازی فرما دے مینوں خیال آیا کدھر ظالم بچ نہ گیا ہوئے میں بھیج کے آوا ادھر غازی آئے آپ نے کہا ہندوؤں نے نتھو نو پکڑ لیا انہوں چھڑا کے فرما دے نے انہیں نہیں مارے میں مارے آجے ادھر ایک تھانے دار دوڑ دا یا رہا کہنے لگا او مڈیا دوڑی نا غازی لمدین فرما دے نے تھانے دارا آرام نہ لیا اسی دوڑنے والے نہیں آؤ دنیا دار دا سودا نہیں کیتا رب دے یار نال سودا کیتا